پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ سالانہ امریکی رپورٹ برائے مذہبی آزادی وچ مقبوضہ ریاست جموں کشمیر اور ہندوستان وچ انسانی حقوق دی سنگین تصویر پیش کی گئی ہے۔ امریکی رپورٹ وچ ہندوستان وچ مذہبی اقلیتاں دے خلاف من مانی گرفتاریاں، ماورائے عدالت قتل، لنچنگ، تشدد اور تذلیل و تحقیر تے سخت تشویش دا اظہار کیتا گیا ہے۔ اس رپورٹ وچ بھارت وچ آزادی اظہار اور میڈیا تے قدغن دا بھی تذکرہ کیتا گیا ہے۔ جموں کشمیر دی کڑپتلی انتظامیہ سن 2019 تھی 29 تکر کالے قانون UAPA دے تحت 2300 تھی زیادہ بندیاں تے جھوٹے مقدمات درج کیتے۔ رپورٹ وچ کھل کے ایک گل آکھی گئی ہے کہ پورے بھارت وچ مسلمان فرقہ وارانہ تشدد اور امتیازی سلوک دا شکار ہیں۔ بھارت وچ سرکاری بد انتظامی دے خلاف جواب دہی دا سخت فقدان ہے، جس وجہ نال ہندو انتہا پسند جزا و سزا دے مالک بن بیٹھے ہیں۔ مودی دے بھارت وچ عدم رواداری دا رویہ تیڑے تھی تیڑے بددا جا رہا ہے۔ BJP اور RSS دا رویہ نفرت اور بالادستی اتے مبنی ہے۔ ہندوتوا طاقتاں مسلمانہ اور دوئی اقلیتاں دے نال دوئے درجے دے شہری جیسا سلوک کر رہی ہیں۔ فسطائی BJP حکومت ہندوستان وچ مذہبی اقلیتاں دی مذہبی آزادیاں کو پامال کر رہی ہے۔ مودی بھارت کو اقلیتاں بالخصوص مسلمانہ تھی پاک کرنا دے مشن اتے گامزن ہے۔ BJP مستقبل وچ بھارت دے اندر مسلماناں دا بڑے پیمانے اتے قتل عام کرنا دا ارادہ رکھتی ہے۔ سیاسی ماہرین دا خیال ہے کہ اگر دنیا سن بھارت دے قاتل ہتھاں کو نہ روکیا تو بھارت دا رویہ جنوبی ایشیائی خطے وچ ایک بڑی تباہی اور بربادی کو دعوت دے سکتا ہے۔